الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو ستاران ہے رسالے خبراں تو روز پڑھ دیں قرآن ہووے تو جو کچھ کریندا پہ آئیں بندیا اے روز معاشر حساب ہو سی فون آوے تو اٹھی بانے اذان ہووے تو ستارانے تے اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا جے پیار نبی نہیں سینے وچ وات ساجد ایمان دا مطلب کیا وات ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا وہ جتھاں پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستوں بزرگوں اور بھائیوں اپنے پیارے بھائی حافظ محمد عمران انجم صاحب حافظہ اللہ تعالی انہاں دے حکم تے تساں احباب دے سامنے انہاں ٹائم آکھیا کھلا ہے لیکن شیر پاکستان اسٹیج تے موجود ہون اور شیر بہاڑی حضرت مولانا حبیب الرحمن ضیاء صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تے موجود ہون دیگر علماء کرام اسٹیج تے موجود ہون میرے اساتذہ کرام دی دیتی ہوئی تعلیم یہ کہندی ہے کہ اپنی بات مختصر کر دینا انہاں دا حکم اپنی جگہ تے لیکن ان علماء کرام دا ادب و احترام انشاءاللہ میں اس نو فالو کراں گا انو زیادہ بہتر اور مناسب سمجھاں گا اپنی بات نو انشاءاللہ مختصر کرن دی کوشش کراں گا جو انہوں نے ٹائم آکھیا نا وہ دے بین یعنی ادھا کر لیں گے انشاءاللہ لیکن میری ریکویسٹ اور گزارش یہ ہوئے گی تسی توجہ رکھنی ہے دوسری بات ہے کوئی اسی بڑے خطیب وغیرہ نہیں اسی طالب علماں اور اسی دعاواں لین واسطے آنے ہیں انشاءاللہ العزیز اللہ پاک نے زندگی دیتی قرآن و حدیث سناندے رہواں گے لیکن ہلے ساڈا وقت دعاواں لین دا ہے اور ان علماء کرام کو انشاءاللہ اساں دعاواں لینیاں نے تے نال داد انشاءاللہ دیندے رہن گے اصلاح بھی ہوندی رہے گی تے اللہ پاک عزت عطا فرما دے گا محترم سامعین کرام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقام اتنا بلند ہے کہ اللہ رب العالمین نے زمین و آسمان بنان تو پہلے اللہ رب العالمین نے اس دھرتی دے ہوتے لوگاں نو بھیجن تو پہلے اللہ پاک نے ایک کانفرنس ایک میٹنگ کچھ مخصوص لوگاں نو بلایا اور اس جگہ تے اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر فرمایا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر اور آپ دی شان آپ دا مقام اتنا بلند ہے اللہ تعالیٰ دے جتنے بھی نبی آندے رہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا اپنے وقت دے اندر تذکرہ کردے رہے آپ دا ذکر کردے رہے اپنی قوم نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے آگاہ فرماندے رہے میں ناچیز طالب علم مسلک اہل حدیث دا موقف تساں احباب دے سامنے مختصر جے وقت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے حوالے نال کرنا چاہنا جتنے بھی نبی آئے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے تذکرہ کیتا،
سیدنا حضرت عیسیٰ علیہ السلام نے بشارت دی تھی، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کئی صحابہ کرام دے ایمان لیان دی وجہ یہ ہے کہ انہاں اپنی پہلیاں کتاباں دے اندر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا ذکر خیر، نبی علیہ السلام دا تذکرہ، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اور آپ دا مقام پڑھیا سی، انہاں نشانیاں نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر ویکھیا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نوکر اور غلام بن گئے۔ اے شان ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی، اے عظمت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے فتح الباری دے اندر ایک روایت نقل فرمائی ہے، میں انشاءاللہ اس بات تو آغاز کرداں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اور آپ دا مقام کتنا بلند ہے، توجہ میری طرف رکھنی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے صلی اللہ علیہ وآلہ وسلم دل جان جدینا لونا ہے اندہ نام محمد سونا ہے اندہ نام محمد سونا ہے دل جان جدینا لونا ہے اندہ نام محمد سونا ہے اندہ نام محمد سونا ہے کی بیعت پہ کر دیو شان تے انہوں رب صدیا آسمان تے کی بیعت پہ کر دیو شان تے انہوں رب صدیا آسمان تے جڑا فلکاں دا بنے پرونا ہے انہاں نام محمد سونا ہے انہاں نام محمد سونا ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی علیہ عمر مبارک 10 تو 12 سال دے درمیان ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے چچا ابو طالب دے نال اور چند لوگ مکے دے رہنے والے شام دی طرف تجارت دے سلسلے چے قافلہ جا رہے ہیں۔ راستے دے اندر چل دیاں ایک جگہ تے قافلہ پڑاؤ کردہ ہوندا سی، ایک جگہ تے قافلہ ٹھہردہ ہوندا سی تاکہ دوپہر دے وقت آرام بھی ہو جائے، تاکہ کھانا بھی کھا لین اور سواریاں بھی آرام کر لین تے پانی وغیرہ بھی پی لین تے چھان دے ہوتے تھوڑی دیر آرام بھی ہو جائے۔ لیکن میری طرف توجہ کرنا، آج یہ جڑا قافلہ آ رہے ہیں، اس قافلے والے نے سارے قافلے والے نے جدوں اپنی سواریاں روکیاں نے، پہلے بھی یہ سواریاں روک دے ہوندے سن، نال ہی اس قافلے دے ایک راہب دا کمرہ سی، ایک راہب دا خیمہ سی، جس جگہ تے قافلہ روکدا سی راہب اپنی عبادت کردا رہندا سی، راہب نمازاں پڑھدا رہندا سی، راہب اپنی کتاب دی تلاوت کردا رہندا سی، لیکن کدی بھی قافلے والیاں نو اس راہب نے سلام بھی نہیں سی لیا، کدی بھی قافلے والیاں دی اس راہب نے کوئی دعوت نہیں سی کیتی، گفتگو تے کلام نہیں سی کیتا۔ لیکن آج جڑا قافلہ آ رہے ہیں، اے راہب اس قافلے دے استقبال واسطے کھڑا ہوئے، استقبال کر کے اس قافلے والیاں نو بٹھا کے پانی پلا کے تے خدمت بھی کر رہے ہیں۔ قافلے والے حیران نے، یار عجیب منظر ہے، پہلے تے کدی سلام بھی نہیں لیندا، آج استقبال بھی کر رہے ہیں، آج پانی بھی پلا رہے ہیں، آج آرام سکون نال بٹھا بھی رہے ہیں، آج خدمت بھی کر رہے ہیں۔ خیر تے ہوئے ایک قافلے والیاں نو کھانا کھلا کے کہن لگا اپنی جگہ تے بیٹھے رہو، ساریاں دی کمر چیک کردا آیا، ساریاں دی کنڈ چیک کردا آیا، ساریاں دی کمر تے کنڈ چیک کرن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی 10 تو 12 سال دی عمر ہے، جدو اللہ دے محبوب پیغمبر دے کول آیا، ایک کمر چوم کے کہن لگا ھذا سید الاولین والآخرین ھذا سید العالمین ھذا سید المرسلین۔ اے لوگو، اے جڑا بال
تواڈے نال ہے، اے کوئی عام بال نہیں، اے تے آدم تو لے کے قیامت تک آنے والے آخری انسان تک سارے دا سردار بن کے آئے، اے کوئی عام بال نہیں، اے تے سارے عالمین دا سردار بن کے آئے، اے کوئی عام بال نہیں، اے جڑا بال تواڈے نال ہے اے تے سارے رسولاں دا سردار بن کے آئے۔ قافلے والے حیران نے، یار عجیب باتاں کر رہے ہیں، پہلے اجدا کدی منظر ویکھن نو نہیں ملیا، اج یہ منظر ویکھن نو کیوں مل رہے ہیں؟ قافلے والے سوال کرنے لگے، یار اج استقبال کیوں کر رہے ہیں، اج دعوت کیوں کر رہے ہیں، اج خدمت کیوں کر رہے ہیں، تے انج دے اعلان کیوں کر رہے ہیں؟ اے جواب دین لگا، پہلے بھی تسی آندے ہو لیکن اج ایک عجیب منظر میں ویکھیا ہے، میں عبادت کر رہا سا، ایک قافلہ آ رہا سی، میں سامنے ویکھ رہا سا، جتنے بھی درخت سن جھک جھک کے سلام کر رہے سن، جتنے بھی پتھر سن جھک جھک کے سلام کر رہے سن، میں اپنی کتاباں دے اندر پڑھے ہیں ایک درخت دے پتھر اللہ دے کسے نبی تو علاوہ کسے نو جھک کے سلام نہیں کر دے، ایک پتھر کسے دی جھک کے تعظیم نہیں کر دے۔ میں محسوس کیتا ہے اس قافلے دے اندر اللہ دا ایک نبی آ رہے ہیں، اللہ دا ایک رسول آ رہے ہیں، اس وجہ تو میں تہاڈا استقبال بھی کیتا ہے، تانوں کھانا بھی کھلایا ہے، تہاڈی خدمت بھی کیتی ہے۔ اچھا اے تے دس تینوں انہاں چیزاں دا پتہ کیویں لگا؟ آکھن لگا میں اپنی کتاباں دے اندر پڑھے ہیں۔ ہن ذرا میری طرف توجہ کرنا، میں ایتھے بات روک کے اپنے موضوع دے متعلقہ اپنے مسلک دا، مسلک حق، مسلک اہل حدیث دا جو عقیدہ سمجھانا چاہنا، اس بات تے ذرا غور اور توجہ کرنا۔ اے درخت جو جھک جھک کے سلاماں کر رہے سن، اے پتھر جو جھک جھک کے سلاماں کر رہے سن، انہاں درختاں نو کنے سجان کروائیے نبی پاک دی، انہاں پتھراں نو کنے تعارف کروایا نبی پاک دا۔ میں اللہ دے قرآن تے غور کراں تے اللہ دا قرآن واضح اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک۔ اے محبوب پیغمبر اساں آج تہاڈا ذکر بلند فرما دیتا ہے، اساں آج تہاڈا شان بلند فرما دیتا ہے، اساں آج تہاڈے تذکرے بلند فرما دیتے نے۔ ایتھوں مسئلہ سمجھ آیا، اساں جس پیغمبر دا کلمہ پڑھنے ہو، اسی جس پیغمبر دی اتباع کرنے ہو، اسی جس پیغمبر دے دیوانے تے پروانے ہو، اسی جس پیغمبر دے غلام تے نوکر ہو، اس پیغمبر تے درختاں بھی حیا کیتے، اس پیغمبر دا تے پتھراں بھی حیا کیتے۔ اے درخت تے پتھر حیا کیوں کر رہے نے؟ ایدی وجہ اے وے اللہ آپ اعلان فرما رہے ورفعنا لک ذکرک۔ اے محبوب پیغمبر اساں آپ تہاڈا شان بلند فرما دیتا۔ نبی علیہ السلام دی عزت نو اللہ پاک نے آپ بلند فرمایا، یہ پہلی دلیل۔ دوسری بات اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ، سارے پڑھو درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ڈھلے ڈھلے لگ دے ہو مومن ہون تے انہاں دے سامنے نبی پاک دا نام پاک آوے تے اکھواونا پوے درود پاک، توجہ دلانی پوے، انج نہیں بلکہ پکے اہل حدیث بھی ہون تے مومن بھی ہون تے نبی پاک دا نام پاک آوے، زبانہ خاموش نہ رہن، درود پاک زبان تے جاری ہو جائے، انہیں پتہ لگ جاندا ہے محبت دا، انہیں پتہ چل جاندا ہے پیار دا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ نے کتنا شان بلند فرمایا ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میں ایسے پتھر نو بھی جاننا، حالے میں نبوت کا اعلان نہیں سی کیتا، رسالت کا اعلان نہیں سی کیتا، میں مکے دی گلیاں وچوں گزردا سا، وہ پتھر جھک جھک کے مینوں سلام کردا ہوندا سی۔ جے اس طرح بات سمجھ نہ آوے پڑھو مسلم شریف دے اندر روایت موجود ہے، نبی پاک دا ایک صحابی اللہ دے پیغمبر کو آ گیا، اللہ دے پیغمبر ذرا سائیڈ تے ہو جاؤ، میرا اٹھ پاگل ہو گیا ہے، اٹھ کملا ہو گیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر سائیڈ تے ہو جاؤ، میں صبح شام دی خدمت کردا، میں انہوں پٹھے پانا وا، میں دی دیکھ بھال کردا وا، جیڑا مینوں نہیں سنجان رہا تانوں کیویں سنجانے تے پہچانے گا؟ ذرا سائیڈ تے ہو جاؤ۔ حدیث پاک دے اندر آندا ہے اے اونٹ اللہ دے پیغمبر دے
سامنے آ کے کھلو گیا اپنی نظریں جھکا کے اکھیں چھوڑ سوا کے نبی پاک نو اپنے درد دل سنا رہے ہیں اللہ دے پاک پیغمبر دے اگے شکایتاں لگا رہے ہیں میری طرف توجہ کرنا میں جڑی بات سمجھانا چاہنا مینوں جڑی بات سمجھ آئی ہے اٹھن ہی اللہ دے پاک پیغمبر دا دار ہو سی اٹھ بھی نبی پاک دی سنجان تے پہچان رکھدے سن جڑے اپنے مالک دی سنجان نہیں سن رکھدے وہ اللہ دے پیغمبر دی پہچان رکھدے سن وقت نہیں کہ میں تفصیل عرض کراں روایت دے اندر مل دے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایت دے راوی نے مسجد نبوی تو باہر نماز پڑھ کے تشریف لے آ رہے ہیں اللہ دے محبوب پیغمبر نے اپنی جوتی مبارک دا ایک پیر اپنے جوتی مبارک ایک پیر دے اندر ڈالیے دوسرے پیر دے اندر ڈالن لگے آسمان تو ایک فرشتہ آیا ہے آسمان تو ایک پرندہ آیا ہے ایک پرندہ نبی پاک دی جوتی مبارک نو اٹھا کے لے گیا صحابہ حیران نے وجہ کی یہ پرندہ جوتی نبی پاک دی کیوں چک کے لے گیا تھوڑی جی دیر گزری ہے آسمان تے پرندہ گھوم رہا سی وچوں سپ گریا جوتی دے وچوں یہ سپ زمین تے ڈگ گیا پرندے نے آ کے نبی پاک دے سامنے جوتی رکھ دی تھی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت اے جڑا پرندہ ہے ادبانی انہوں میرا اس پرندے نو اللہ پاک نے میرا ادب سکھا دیتا ہے اس پرندے نو اللہ پاک نے میرا تعارف سکھا دیتا ہے یہ پرندے نو محسوس ہویا ہے اس جوتی دے اندر سپ بیٹھا ہویا ہے اس وجہ تو اٹھا گیا ہے تاکہ سپ نبی پاک نو نقصان نہ دے اسا اس پیغمبر دے دیوانے ہاں اسی اس پیغمبر دے متبع ہاں اسی اس پیغمبر دے نوکر تے غلام ہاں اسی اس پیغمبر دی اطاعت دی دعوت دینے ہاں ساڈا تعلق اس پیغمبر دے نال ہے اسی کلمہ اس پیغمبر دا پڑھنے ہاں جس پیغمبر دا جانوراں وی حیا کیتا درختاں وی حیا کیتا پتھراں وی حیا کیتا پرندیاں وی حیا کیتا میں بات مکتی مقام تے اور بات سمجھاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے جدا نام سیدنا حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ ہے اہلا وسہلا مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر قاری یاسین حیدر صاحب محترم قاری یاسین حیدر صاحب قاری عبداللہ سلفی صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک اہل حدیث مسلک اہل حدیث نعرہ تکبیر اہلا وسہلا مرحبا استاد محترم ساڈے محسن مربی فضیلت الشیخ حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حافظ اللہ تعالی تشریف لائے نے تشریف گھن ہیں اہلا وسہلا مرحبا میں استاد کو خوش آمدید آدا اور انہوں نے آمن تے انشاءاللہ میں اپنی گفتگو بھی سرکیج کر دینا محترم سامعین کرام میری طرف توجہ کرنا جڑی بات میں انہوں کو سبق شیر پنجاب صاحب کو سبق سنا کی دمی ہن استاد کوئی 4 منٹ سبق سنے نا تے بعد انشاءاللہ اپنی بات ختم کرنا توجہ رکھنا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے جنہاں دا نام سیدنا حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ ہے روایت ابو داؤد شریف دے اندر موجود ہے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگل دے وچوں گزردے پئے سامنے جنگل دا درندہ شیر سامنے آ گئے انہیں لگدا ہے اے شیر کو کھا ویسی انہیں لگدا ہے اے شیر مکا دے سی حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں میں شیر کو اپنا تعارف کرمائے نہیں اے شیر تو میں کو نہیں جاندا میں اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام میں اللہ دے محبوب پیغمبر دا نوکر حضرت سفینہ فرمائیں نبی پاک دا تذکرہ تے آپ دا ذکر کرن دی دیر آئی اے جنگل دا شیر درندہ جڑا میں کو کھاون دے چکرائیں چاہ جڑا میں کو مکاون دے چکرائیں چاہ حضرت سفینہ فرمائیں ایویں نظریں جھکا کے میرے نال نال ٹردا ودا تے میری حفاظت کرنا ودا تاکہ کوئی بھی جانور میں کو تکلیف نہ دے اے جنگل پار کروا کے آئے ذرا میری طرف توجہ کرنے ہو جائے انہاں پتھراں کو نبی پاک دا تعارف قائم کروائے انہاں جانوراں کو نبی پاک دا تعارف قائم کروائے انہاں پرندے کو نبی پاک دا تعارف قائم کروائے انہی زمین کو نبی پاک دا تعارف قائم کروائے انہی شیر کو نبی پاک دا تعارف قائم کروائے میں اللہ دا
قرآن پڑھا تے اللہ دا قرآن جواب دے رہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اے محبوب پیغمبر اساں تہاڈا شان بلند فرما دیتا ہے۔ اوے آمینہ دے لال جیاں کون ہوے گا اس بے مثال جیاں کون ہوے گا آمینہ دے لال جیاں کون ہوے گا حجر و شجر جنوں دیوڑ سلامیاں اوے نوری جس سونے دیاں کرن غلامیاں حجر و شجر جنوں دیوڑ سلامیاں اوے نوری جس سونے دیاں کرن غلامیاں اس صاحب جمال جیا کون ہوے گا آمینہ دے لال جیا کون ہوے گا آمینہ دے لال جیا کون ہوے گا۔ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر تے آپ دا شان احادیث وچوں سنا چکا ہن میرا دل کردا ہے میں تو نبی پاک دا شان تے آپ دا ذکر اللہ دے قرآن وچوں سنوا دیواں اللہ دی پاک کتاب قرآن مجید وچوں سنوا دیواں۔ اے اللہ دا قرآن اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیشانی مبارک دا ذکر تے سناویا اللہ دا قرآن بولیا والضحیٰ اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دے زلفاں مبارک دا ذکر تے سناویا اللہ دا قرآن بولیا واللیل اذا سجا اے اللہ دا پیارا قرآن ذرا سونے نبی پاک تے اللہ دی یاری دا ذکر سناویا اللہ دا قرآن بولیا ما ودعک ربک وما قلا اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی آخرت دا ذکر تے سنا اللہ دا قرآن بولیا وللآخرۃ خیر لک من الاولی اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی رضا دا ذکر تے سنا اللہ دا قرآن بولیا ولسوف یعطیک ربک فترضی اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی یتیمی دا ذکر سنا اللہ دا قرآن بولیا الم یجدک یتیما فآوی اے اللہ دا قرآن سونے نبی پاک دے بچپن دا ذکر سنا اللہ دا قرآن بولیا الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فاغنی اے اللہ دا قرآن سونے نبی پاک دے کردار دا ذکر سنا اللہ دا قرآن بولیا فاما الیتیم فلا تقہر واما السائل فلا تنہر واما بنعمت ربک فحدث اے اللہ دا پیارا قرآن سونے نبی پاک دی چال دا ذکر سنا اللہ دا قرآن بولیا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد اے اللہ دا پیارا قرآن ذرا سونے نبی پاک دے دل مبارک دا ذکر تے سنا اللہ دا قرآن بولیا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی سیرت دا ذکر سنا اللہ دا قرآن بولیا وما لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے اللہ دا قرآن سونے نبی پاک دی رحمت دا ذکر سنا اللہ دا قرآن بولیا وما ارسلناک الا رحمتا للعالمین اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی رسالت دی حد دا ذکر سنا اللہ دا قرآن بولیا وما ارسلناک الا کافۃ للناس اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی نبوت دی نبوت دی صفات دا ذکر سنا اللہ دا قرآن بولیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دا ذکر سنا اللہ دا قرآن بولیا لا تحرک به لسانک لتعجل به اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی کملی مبارک
مبارک دا ذکر سنا اللہ دا قرآن بولیا یا ایوہ المزمل اے اللہ دا قرآن نبی پاک دے قیام اللیل دا ذکر سنا اللہ دا قرآن بولیا قم اللیل الا قلیلا اے اللہ دا قرآن سنے نبی پاک دی تہجد دا ذکر سنا آپ دی تلاوت دا ذکر سنا اللہ دا قرآن بولیا قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے اللہ دا پیارا قرآن ذرا سنے نبی پاک دی حدیث دا ذکر سنا نبی پاک دے فرمان دا ذکر سنا اللہ دا قرآن بولیا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اے اللہ دا پیارا قرآن ذرا سنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بستر مبارک دا ذکر سنا آپ دے لباس مبارک دا ذکر سنا آپ دی چادر مبارک دا ذکر سنا آپ دی عبادت دا ذکر سنا اللہ دا قرآن بولے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر اے اللہ دا پیارا قرآن ذرا سونے نبی پاک دے یدین پاک دا ذکر سنا اللہ دا قرآن بولے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی آمد تے آپ دی آمد تو پہلے حالات دا ذکر تے سنا اللہ دا قرآن بولے لقد من اللہ علی المؤمنین اذ باس فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اے اللہ دا قرآن ذرا مفتی مکا تے نبی پاک دی ازواج دا ذکر سنا آپ دی بنات دا ذکر سنا آپ دے اہل بیت دا ذکر سنا اللہ دا قرآن بولے یا ایوہ النبی کل ازواجک و بناتک اہل بیت دا بھی ذکر سنا اللہ دا قرآن بولے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے اللہ دا پیارا قرآن ذرا سونے نبی پاک دے یاراں دا بھی ذکر سنا اللہ دا قرآن بولے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ دا قرآن ذرا سنے نبی پاک دے یاراں دی کامیابی دا ذکر سنا اللہ دا قرآن بولے اللہ دا قرآن بولے اولئک هم المفلحون اولئک هم المتقون اولئک هم الفائزون اولئک هم الصادقون اولئک هم المهتدون اولئک هم الراشدون اولئک هم المؤمنون حقا اے اللہ دا قرآن ذرا مفتی مکات نبی پاک دی شان دا ذکر سنا اللہ دا قرآن بولیا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک جو بچ گئی زندگی دل آہاد اندی بات کرے دیا لنگ جاوے تکبیر نعرہ تکبیر عصمت مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ نعرہ تکبیر قاری القرآن قاری عبداللہ سلفی صاحب نعرہ تکبیر جو بچ گئی زندگی دل آہاد ان دی بات کرے دیا لگ جاوے انشاءاللہ حسن و حسین دے نانا دی انشاءاللہ پاک محمد نانا دی سنی نات سنے دیا لگ جاوے جو بچ گئی زندگی دل آہاد ان دی بات کرے دیا لگ جاوے اوے سونا آیت مک گئے
اندھیرے نے ہوئے توحید و سنت دے سویرے نے ہوئے توحید و سنت دے سویرے نے اندی ذات دے پڑھ دروداں دی وہ سونے دی ذات تے پڑھ دروداں دی برسات کرے دیا لنگھ جاوے شالا حسن و حسین دے نانے دی وہ سنی نات سنے دیا لنگھ جاوے انج نات سنے دی پڑھ جاواں پڑھدا پڑھدا میں وہ مر جاواں انج نات سنے دی پڑھ جاواں پڑھدا پڑھدا میں وہ مر جاواں کر ذکر سنے دیوں سلطان دا وہ کر ذکر سنے دیوں حدیثاں دا تے اطاعت کرے دیاں لنگھ جاوے جو بچ گئی زندگی دل آہاد سنی نات سنے دیاں لنگھ جاوے۔ السلام علیکم۔